او جی، بسم اللہ، السلام علیکم بھائی ساریاں ویوراں نوں۔ میں اک بندہ دسنا چاہندا، میں اک پرانی دی مثال اے کہ اکثر فیس بک تے دینا ہوندا کہ پرانے یار تے پرانے چاول بڑے کم دے ہوندے نیں۔ پر خدا دی قسم اے، دیکھ لو، اج کٹا چویا جے۔ اوہ کٹا چویا، کٹے والے گھروں لسی لبھ گئی جے، کٹے والے گھروں لسی۔ دیکھ لو فیر، جیہڑا اوہ پنجابی دی مثال اے، جنہاں کھادا منگ کے، اوہناں منگتے مارے ٹانکے۔ آہ دیکھ لو، اج جناب منگتیاں کولوں چاہ لبھی اے۔ میں آکھیا بھائی، میں بڑیاں دعاواں دتیاں، دل نئیں کردا ایہنوں دعا دین تے۔ ایویں تے نئیں، پرانے چاول جیہڑے نیں، کم آؤندے نیں۔ تے یقین کرو، اج کوئی 10 سال بعد ایہنے چاہ پیائی جے۔ اللہ ایہنوں دو سارے کمنٹ دے وچ وی آمین لکھنا اے تے سارے ایہہ کہو کہ اللہ ایہنوں توفیق دے روز چاچے موجی نوں چاہ پیان دی۔ سمجھ آئی جے؟ تے اللہ خیر کرے، ایہنوں نا ذرا کو کھچ، اوئے آ وی جا نا، اورے کیوں نئیں آؤندا پیا یار؟ اوہ فوٹو کیوں نئیں اورے آؤندی پئی؟ اچھا، لو میں ایدھروں کر لینا۔ اچھا، گل ایہہ اے کہ مطلب بھائی جی، اللہ تعالیٰ نصیب کرے میرے ایہدیاں زیادہ توں زیادہ چاہواں، روز اللہ تعالیٰ نصیب کرے۔ تے کمنٹ دے چ ایس بندے دا دسو، ایہہ بندہ کون اے؟ ایہہ بندہ کون اے؟ میں نئیں دسنا کہ دولتہ نگر دا سب توں زیادہ پرانا استاد ناظم الیکٹریشنر اے، میں نئیں دسنا، ایہہ تسیں ای دسنا اے ہن۔ سمجھ آئی جے؟ تے ذرا کو مہربانی کریو تے دسیو ایہہ استاد ہوراں دا ناں کی اے۔ تے اللہ بھلا کرے نیں تے دعا کریو اللہ تعالیٰ روز ایہناں نوں نا توفیق عطا فرمائے مینوں چاہ پیان دی۔ ویسے بڑے غصے وچ ہوندے آ، بولدا میں دیکھدا پیا کہ بس نئیں چلدا پیا۔ ایہہ ہوندے جے بچپن دے یار، ایہہ ہوندے جے بچپن دے یار۔ تسیں حساب لا لو، اکو گلی دے وچ ساڈا مطلب مکان اے تے ہن اوتھے تنگ کردا اے تے ایہنوں اسیں نا ایہہ چوک ول کڈھ چھڈیا، عجوہ بیکری ول۔ آکھیا توں پنڈوں ای نکل اے۔ جیہڑا بندہ تنگ کرے نا، اوہدا ایہہ علاج کرو سارے۔ جیہڑا تنگ کردا، اوہنوں پنڈوں ای کونے تے سٹو۔ اللہ اللہ خیر صلا۔